صحابی نو جدو حضور نے پوچھا ما عادت تلا پوچھنا قیامت آنی تیاری کی کیتی آ تے صحابی نے کوئی آگے رس نہیں کی تھی ما عادت تلا کبیر صلاۃ ولا صوم حضور نمازاں پڑھنا مان کوئی نہیں روزے رکھنا مان کوئی نہیں الا انی احب اللہ و رسولہ اس گل تے مان ہے کہ میں اللہ رسول نال پیار کرنا اسی کدو دعوے کیتے اسی متقی تے پرہیزگار ہاں مولوی ایسے ہوتے ہیں مولوی ایسے ہوتے ہیں مولوی ایسے ہوتے ہیں نعت خان ایسے ہوتے ہیں پیر ایسے ہوتے ہیں فلاں ایسے ہوتے ہیں دین والے ایسے ہوتے ہیں تم کیسے ہوتے ہو ہم نے تو کبھی دعوے ہی نہیں کیے یہ لیکن یہ بات اس بات کی اجازت نہیں دے سکتے ہم نے یہ گردن رسول اللہ کی عزت کے لیے حضور کی ختم نبوت کی حفاظت کے لیے اور دین کی سربلندی کے لیے رکھی ہوئی ہے اگر کسی کو غلط فہمی ہے تو پھر وہ میدان لگا کر دیکھ بھی لے میں شرمیں واری اندر وڑیاں لوگ کا سمجھا میرے کو ڈری ہیں ہاں جی لوگ یہ سمجھے کھڑے ساڑھے پنجابی سے کہنے میں شرمیں وارے اندر وڑیاں لوگ سمجھے میرے کو ڈری ہیں نا اس طرح نہیں ہونا ادھر کشمیر قیامت گزر رہی تو انہوں فلمیں تھے چلان دی اور وہ بھی اسلام دے خلاف نعت خانی دے خلاف اور کلمہ طیبہ دے خلاف علماء دے خلاف جنہوں نے قیامت تک رسول اللہ نے ذمہ داری دیتی دین دی حفاظت واسطے تسی کون ہو دے علماء دے بارے گل کرنے والے تو آڑے سپرد کر کے حضور دین نہیں گئے حضور نے فرمایا قیامت تک میری امت دے علماء میرے دین دا جھنڈا این کر کے رکھن گے اے دیلی دے وچ بہ کے بھی دین دا جھنڈا بلند رکھ دیں تے جدو کالے پانی چلے جان علامہ فضل حق خیر آبادی تے مونج دا لباس پا کے تے مٹی دے ٹوکرے سر تے چاہ کے پھر بھی کہندے سن فدیت محمدن خیر البرایا یہ حدیث پڑھاندے بھی مولانا سید کفایت علی کافی دین دا پیرا دیتا جدو استری جسم تے پھر گئی پھر اینج کر کے پیرا دیتا فرمایا تسی کی سمجھتے ہو میں ڈر گیا سب فنا ہو جائیں گے کافی لیکن حشر تک نعت حضرت کا زبانوں پر ہمیں کوئی مت دین سکھائے مولا علی نے گل کے کی تھی یہ میں نہیں کی تھی او صحابہ او مولا کائنات او آل بیت او تابعین اور تبع تابعین پاکان امت تانوں مڑ کے سکھ لپیا رنجیت سنگھ دے تھلے لکھ دیو شیر پنجاب ڈب کے نہیں مرے تسی 1400 سال اسلام دی تاریخ مسخ کرن لگے ہو حضور برے صغیر شیر آیا ہی کوئی نہیں اور سکھ آیا کانا او دے تھلے تسی لکھیا شیر پنجاب اور جے سکھ شیر پنجاب ہے پھر داتا علی حجویری کون ہے شرمیں واری اسی اندر بڑے تساں کی سمجھا اسی چپ بتاؤں اینج نہیں ہونا جنہوں سکھ جنہ دا شیر پنجاب سکھ سمیت امرتسر چلے جان ایتے دے بھاٹی چوک 1000 سال بابا ساڑا بیٹھیا خاک پنجاب از دمیو زندہ گشت دسو جی یہ خاک پنجاب کتے دم قدم نال زندہ ہے او اقبال تم ہی بول ہوئے اور تم ہی بول شیرہ بادشاہی مسجد نہ لیٹے آ جا تو جواب دے اور تیرے سامنے سکھ دا مجسمہ اگلے اللہ دیتا کہندے نے شیر پنجاب ہے تو کی کہندا خاک پنجاب از دمیو زندہ گشت اور صبح ماز مہریو تا بندہ گشت اپنے آپ نو بدلو اسی بالکل ہر قسم دی قربانی دین واسطے تیار ہیں شالا بوز دلان کدی نیند نہ آوے اے شیر پنجاب کونن بھائی اور شیر پنجاب کونن سلطان الہند اور شیر پنجاب کونن خواجہ نظام الدین محبوب الہی اور شیر پنجاب کونن شاہ عبد الرحیم دہلوی شاہ عبد الحق محدث دہلوی اور شیر پنجاب کونن علامہ فضل حق خیر آبادی
اور شیر پنجاب کون ہے؟ مولانا سید کفایت علی کافی. کیوں جی؟ شیر پنجاب کون ہے؟ شہاب الدین محمد غوری. شیر پنجاب کون ہے؟ اینار کلی لیٹیا قطب الدین ایبک. شیر پنجاب کون؟ سلطان ٹیپو شہید. اور شیر پنجاب کون؟ التمش. شیر پنجاب کون؟ علاء الدین خلجی. شیر پنجاب کون؟ شیر شاہ سوری. شیر پنجاب کون؟ سلطان اورنگزیب عالمگیر. جے نہیں پتا تو ساڑھے کوڑ پوچھو سی تو آنو دس دیا شیر پنجاب کیڑا. شیر پنجاب مجدد الفسانی. شیر پنجاب امام احمد رضا بریلوی. شیر پنجاب پیر میر علی شاہ. گلہ کر رہے ہو؟ میں کوئی جذباتی باتیں نہیں کر رہا. میں اپنی تاریخ دا جڑا نا گرد و غبار جڑا ہے پانا چاہتے ہیں، میں وہ گرد و غبار ہٹا کے اپنی تاریخ بیان کر رہا ہوں. شالا بوس دلاں کدی نیند نہ آوے. شیر پنجاب علامہ اقبال کلندر لاہوری. میاں میر قادری. میاں شیر محمد. اے شیر پنجاب ہیں. تساں کیڑے پاسے ٹر پے ہو؟ حضور ساڑی تاریخ ہی کوئی نہیں. اور بابا وہ جڑے شاہ رکن عالم او شیر پنجاب. اور عبداللہ شاہ غازی کراچی آڑے. حضرت شاہ ابو المالی. پیر مکی. شاہ محمد غوث. پیر سید دیدار علی شاہ. سید ابو البرکات. سید ابو الحسنات قادری. پتہ ہی کوئی نہیں کیڑی گلیں ہی کوئی نہیں. غازی علم الدین شہید. غازی میاں محمد صدیق. غازی محمد عبداللہ. غازی مرید حسین. تے غازی عبد الرحمن چیمہ. کی گل کی تھی مولا کائنات نے؟ مؤذن کہنے لگا حضور نماز دا ٹائم ہو گیا. پہلے تے آپ نے فرمایا گل اسی بھی انجی کرنے ہیں. پہلے سمجھانے ہیں نہیں سمجھا تو پھر گل دوسرے لہجے کرنی پہندی. اے مولا کائنات دی سنت ہے. دوسرے لہجے گل کرنی پہندی. پہلے تے آپ نے فرمایا بڑھنے آؤ تو علی نو ٹائم دسن لگا نماز دا. فرمایا پڑھنے ہیں یارا پڑھنے ہیں. وہ پھر آ گیا. اور مولا علی گل کے تھی میں صرف حدیث پڑھن دا تے ترجمہ کرن دا جرم ہے. آپ نے فرمایا حاضل قلب یعلمنا سننا. فرمایا یہ کتا ہمیں سنت سکھانا چاہتا ہے. ہم نے حضور کے پیچھے نمازیں پڑھی ہیں. علی کو نہیں پتا نماز کس ٹائم پڑھنی ہے. کیوں جی؟ اونا جیڑے اخلاق سننا براہ راست دربار نبوی جو سکے. جی آپ باتیں کرتے ہیں بڑی سخت باتیں کرتے ہیں. میں کہا علی نو جا کے گل کرو نا. کہ جناب تسی کی گل کر دیتی؟ فرما حاضل قلبو. ہاں جی تے لکھی اس امام نے جڑا مدینے جو مجدد بڑھ کے آیا. جی لکھی اس امام نے. امام احمد رضا لکھی عشق و محبت عشق و محبت. اعلیٰ حضرت اعلیٰ حضرت. زور لانا ہے جیتے گل کرنی بابے گل تک کی تھی نہ کوئی یہ کہتی ہے بلبل باغ جنا کہ رضا کی طرح کوئی سحر بیاں نہیں ہند میں واصف شائع. اس بابے گل لکھی انہوں خراج تحسین بھی اسی انداز نال پیش کرنا ہے. عشق و محبت عشق و محبت. اعلیٰ حضرت اعلیٰ حضرت اعلیٰ حضرت اعلیٰ حضرت. ہمیں کوئی دین نہ سکھائے. ہمیں کوئی دین نہ سکھائے. اگر ہم نے یہ جملہ کہہ دیا نا کیوں جی کہ حاضر الکلاب ہاں جی تو پھر تو انہوں بڑی تکلیف ہو جانی. پھر تو کہنا دیکھو جی تہذیب ان کو کوئی نہیں آتی. اس لفظ تو پہلے سانو دین کوئی نہ سکھائے. اساں دین رسول اللہ دے انہاں غلاماں کو سکھیا جڑے 2 گھنٹے حدیث پڑھا دیا کروٹ بھی نہیں سن بدل دے. اساں پینٹا پا کے تے یورپ دے کسے جناب بندے کو حدیث نہیں سکھی. اساں انہاں فقیراں کو حدیث سکھی. ہاں جی
جڑے پہلو بھی نہیں سن بدل دے کہ پہلو بدل دے حدیث پڑھانے بے ادبی نہ ہو جائے کدھر. یہ ہمیں دین مت کوئی سکھائے. ہمیں پتہ ہے کشمیر کی مدد کیسے کرنی ہے. ہاں اگر ہم چاہتے تو اس طرح کے بورڈ ہم بھی لگا دیتے. یہ ہمارا ہر ایک کارکن جو ہے اتنا امیر بیٹھا ہے, اتنا امیر بیٹھا ہے. ہاں جی, میرے آقا فرما گیا امیری دل کی امیری ہے. بات ختم. تسی دل دے امیر نہیں, تواڈے دل میں عشق رسول نہیں, بس گل ختم. اقبال کہندا ہر کے عشق مصطفیٰ سامان اس, بہر و بردر گوشائے دامان اس. اقبال کہندا جدے کول عشق رسول ہوئے نا دوویں جہاناں دیاں نعمتاں دی جیب وچ موجود ہوندیاں. ساڈا ایک ایک کارکن اتنا امیر ہے کہ جنہاں نوں ای امیر سمجھدے نے ساڈا کارکن جڑا اس تے تھکدا بھی کوئی نہیں. اسی اے پورا جناب جے لوگ کہتے تھے چھت کے رکھ دینا سی اسی اے بورڈ اسی, لیکن انہاں دے قائل نہیں. اسی کہتے ہیں چلو کشمیر چلیے, اعلان کرو جہاد دا. میری ویل چیئر بھی نال نال ہونی, قیادتاں بھی تہاڈیاں, سیادتاں بھی تہاڈیاں, پیسہ بھی تہاڈے کول, سب کچھ تہاڈے کول. لیکن ایک گل ضرور ہے, اسی تہاڈے نال ضرور کھڑا ہونا ہے. جتھے کوئی اوکھا ویڑا آ گیا نا تے لبیک دا نعرہ لگیا تے ہندو فوج نہ نسی, سب کچھ چھوڑ کے نہ نسی. بیت المقدس بھی آزاد جہاد نال ہونا ہے. اسرائیل دے ٹکڑے تے اسرائیل نو اسی اور گٹر وچ پانا ہے. عربہ نو کہنا ہے پھر اٹھو. عرب کیا تھے بھائی؟ اقبال کہنا ہے غرض میں کیا بتاؤں تجھ کو کہ وہ صحرا نشین کیا تھے, کہ وہ صحرا نشین کیا تھے. اقبال کہنا میں تینوں دساں جہاں گیرو جہاں دارو جہاں بانو جہاں آرا. ہاں جی, اقبال کہنا میں تینوں دساں کون سن جہاں گیرو. میں گل نہیں کردا جنگ یرموک کے حضرت عبداللہ ابن ام مکتوم کے سی اور جھنڈا میں نوں نپا دینا, اور تہاڈیاں تے اکھاں جے نسن دا کوئی موقع آیا, نسنا کی سی جے دائیں بائیں ہون دا کوئی موقع آیا تے تسی چلے جانا. میں تے نابینا, میں تے چل بھی نہیں سکدا. قسم بخدا تسی چلو, جھنڈا سانو پکڑا دینا. میری ویل چیئر تے نہیں نہ دائیں بائیں نہ سکدی. ہاں جی, نہیں لا سکدی. اسی تہاڈے نال تسی دائیں بائیں بشک اپنی جان بچان واسطے ہو جانا, اے بھی شرن ہے اجازت. لیکن میری ویل چیئر سمیت میں کتے چھمنا ہے, جھنڈا میں تہاڈا انج کر کے رکھنا ہے. بعد وچ میں مریا تو میری مٹھی بھی تسی کھولن لگیا زور لانا ہے. اے کیڑی بات ہوئی؟ چلو اسی تہاڈے نال, کوئی بات نہیں ہے. جتنی کوئی کس کل ڈاڈی بھی کیتی, وہ ڈاڈی نہیں, وہ تہاڈی اصلاح واسطے کیتی. تسی لڑو, تسی تہاڈے نال, فوجاں تہاڈے کول, اسلحہ تہاڈے کول, جہاز تہاڈے کول, لیکن ساڈی گل تے سنو نا. اور شہروں گل تے سنو ساڈی. ہاں اے شعر اگے میں واپس نہیں آنی, اے گلاں کرن نال نہیں ہونا. میں تانوں کتنی بار کہہ چکیا 5 فروری ایک دن دا مودی نو ٹائم دیو, ٹرمپ نو بھی ٹائم دے دیو. انہوں نے کہا بچے اپنے بچے جمہوری نو سمجھا لے, اے واپس لے جائے فوجاں, نہیں تو ایسی جناب 7 فروری نو اندر آ جانا ہے. بس جے 7 فروری تو پہلے مودی اتھے نہ نسے, پورا کفر تو آڑے پیرے جنابے. نہیں نہیں نہیں, وہ اسی سمجھان دیا, وہ اسی انہوں نے کہا نہیں سمجھان دا ٹائم لگ گیا. اینو کہا وہ اسی آئے, غوری آیا بھائی, او شاہین آیا. غوری آیا بھائی, شاہین آیا بھائی, پیچھے خطب بھی آیا بھائی, او ابابیل بھی آیا, او ابدالی بھی آیا, پھر خالد ٹینک بھی آیا, پھر درار ٹینک بھی آیا, پھر دنیا دی بہترین فوج بھی آئی, اور نال لبیکڑ بھی آ گئے. این جانا ہے, اعلان کرو اسی نالا. جے ہن بھی کوئی ساڑی مذاکراتی ٹیم انہوں نے گل کرے اسی بارڈر تے جاندے ہیں, پیچھے پیچھے تسی بھی آؤ, یہ اجازت دے تو اسی ہونے چلے جاندے ہیں. کیوں جی واللہ اینج کوئی وصیت نہیں کیتی, تساں کیتی وصیت کر. شہادت ہے مطلوب و مقصود و مومن, نہ مال غنیمت نہ کشور کشائی, یہ غازی یہ تیرے پر اسرار بندے, جنہیں تو نے بخشا ہے ذوق خدائی, جنہیں تو نے بخشا ہے ذوق خدائی, جنہیں تو نے بخشا ہے ذوق خدائی, جنہیں تو نے بخشا ہے ذوق خدائی. تو نیم ان کی ٹھوکر سے سارا دریا,
सिमट कर पहाड़ इनकी हैबत से रह, दो आलम से करती है बेगाना दिल को, अजब चीज है लज़्ज़त अशनाई तो जब मारना, अजब चीज है, ओ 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 अजब चीज है। अल जिहाद अल जिहाद अल जिहाद अल जिहाद। नहीं शेरो जरा लब्बैक दें आवाज आवे जिवें दूसरी लब्बैक दी आवाज आंदे हो, ये भी तो उन्हां दी काम है ना। मेरे आका ने फरमाया ना जिहाद जारी रहेगा, मेरा आखिरी उम्मती दज्जाल नाल जिहाद करेगा। किसी बदबख्ती मत समझे जो जिहाद के लिए जाएगा वो पाकिस्तान का गद्दार नहीं, गद्दार वो है जो बात कर रहा है। सबसे बड़ा वफादार वो है जो यहां से जिहाद के लिए कश्मीर जाएगा। इंज गल करनी, अल जिहाद अल जिहाद अल जिहाद अल जिहाद। खैमा अफलाक का इस्तादा इसी नाम से है, अल जिहाद अल जिहाद। ओ पावर है जिस पावर ना सहाबा घोड़े समुद्र में पा देते, ए ओ पावर ना तुसी जंप ला रहे हो। लेकिन ये जड़ी पावर है, मैं कहा इकबाल है कित्थों आई, कहना कुव्वत सुल्तानो अमीर अज ला इलाह और हैबत मर्द फकीर अज ला इलाह। और अल जिहाद अल जिहाद अल जिहाद अल जिहाद। कश्मीर भी जिहाद ना वापस आना है, अफगानिस्तान भी जिहाद ना लाना है, शाम भी जिहाद ना वापस आना है, इराक भी जिहाद ना लाना है, और यमन भी वापस आना है जिहाद ना, और बैतुल मुकद्दस भी जिहाद ना वापस आना है। और बैतुल मुकद्दस किद नाल आना है, और बैतुल मुकद्दस वापस किद नाल आना है, और इसराइल दी ठुकाई किद नाल होनी, और ट्रंप किद नाल जलील होना है, और मोदी किद नाल बर्बाद होना है, और दुनिया ते इस्लाम किद नाल छाना है। बस जिहाद नाल छाना है, बस जिहाद नाल छाना है। मेरे आका फरमा गए जिहाद ऊंट की कुहान है, ऊंट की कुहान उसके सर से भी ऊपर होती है। फरमाया क़यामत तक मेरी उम्मत ऊपर रह सकती है तो जिहाद से रह सकती है। जिहाद वास्ते तैयार हो? किसी की इजाजत की लोड़ है कि भाई जी समझो कि अम्मी जी कवन जी नहीं, उन्होंने कहना अम्मी और वक्त तो तेन असीं बचाना चाहते हैं कि फिर मुसलमानों दी धियां कश्मीर ते बर्मा ते तरह इत्थे भी रोवन, उस तो पहले पहले साड़ियां मावां ते भैणां इज्जतां नाल घर रवन। अम्मी वो टाइम आने तो पहले पहले कि चाइना दियां मुसलमानों दियां इज्जतां रुल गईयां, बर्मा में रुल गईयां, और शाम में रुल गईयां, और इराक में रुल गईयां। अम्मा असीं चाहते हैं पाकिस्तान दियां मावां ते बेटियां घरां विच महफूज रवन, ते असीं जवान कटते रहिए तुहाडी इज्जत वास्ते, आलम इस्लाम दी इज्जत वास्ते। ते मां हुण पिछे हट जा, हुण मैनूं जाण दे रसूलुल्लाह दे दीन वास्ते। इंज कहना हाँ अब्बा भी कवे तो ना अब्बा पिछे हट जा, तू भी विकना है बाजारां विच, ना ना रसूलुल्लाह दी इज्जत आ। इंज करके गल करनी। जिहाद करना है कि नहीं करना? जेड़ा फैजाबाद नारे लगे अजे तक दर्द उठे खड़े, जी फैजाबाद में क्या हुआ? मैंने कहा हुजूर की खत्म नबुव्वत पर पैरा हुआ, और क्या हुआ? फैजाबाद की होया? हुजूर की खत्म नबुव्वत ते पैरा आया। अपने गंदे धरने की साढ़े नाल मिसाल देंदे हो, तुहाडे गंदे धरने किथे? मुहम्मद अरबी दी खत्म नबुव्वत दी पहरेदारी किथे? गल समझ आई? असी अजे कश्मीर दे वारिस मौजूद, अजे मुसलमानों दे एक दूसरे नाल हमदर्दी मौजूद। तू मत समझ के तू जड़ी गुंडागर्दी कर रहा, ना ना, ये बड़ा डाढ़ा हिसाब असी तेरे को लेना है, पूरे हिंदुओं को लेना है, पूरे सिखां को लेना है, ते सिखां दे यारां को भी लेना है, ते सिखां दे मददगारां को भी लेना है, करतारपुर बॉर्डर खोलने वाले को भी लेना है, ते दादा साहब दी इज्जत ते गल करने वाले लब्बैक या रसूल अल्लाह। क्यों जी? उत्थे बैठ के पीरियां मुरीदियां चमकाने वाले होर, असी तो जाने हाथ बन के शहनशाह नूं सलाम करके आ जाते हैं, कहंदे बाबा जी तुहानूं सलाम। असी उत्थे बैठ के कदी पीरियां फकीरियां नहीं चमकाइयां कि ऐ जनाब शहनशाह मुसलमानों दा बैठा। इत्थे पंजाब विच क्यों आया इकबाल तू दस? कहंदा बंद हाए कौसार असां गसेख दर ज़मीने हिंद तुख्मे सजदा रेख।
اقبال کہندا داتا صاحب اتھے لا الہ الا اللہ محمد رسول اللہ دا بیج موڑا تے جتھے سلطان الہند آ کے 40 دن چلا کرے تے کہے گنج بخشے فیض عالم اچھا کر کے نا کے سارا اور زور لاؤ نا کے سارا اور نا کے سارا اور نا کے سارا اور نا کے سارا. یہ کلمہ طیبہ ہر زمانہ پھل دیتا ہے. جب لاہور داتا صاحب آئے پھر بھی پھل دیتا تے 2019 2 نومبر نو قبر وچ لیٹے 1000 سال بعد پھر بھی پھل دیتا. یہ ہر زمانہ پھل دیندا. ہاں یہ نہیں کہ جناب اتے ہوئے تے پھل دیندا قبر چلے جائے تے پھل نہیں دیندا. اللہ نے فرمایا یہ پاکیزہ درخت کی مثال ہے کلمہ طیبہ. یہ زمین اتے ہوئے تاں بھی پھل دیندا. گنج بخشے زور لا کے بھائی اسی محسن کشتے نہیں نا یار. کمال ہے ساڑھے پیو دادے لکڑ داندے او مسلمانوں نے جنہاں کلمہ پڑھایا جنہاں دے سکھاں دا احسان ہے انہاں سکھاں دا احسان چکانا سی نا. سمجھ آئی ساڑھے تے داتا علی اجویری دا احسان ہے اسی انہاں دا احسان چکانا ہے. گنج بخشے اور گنج بخشے اور گنج بخشے. جڑے کہنے نا صوفی جو ہوتے ہیں وہ بڑے شریف ہوتے ہیں. صوفی شریف ضرور ہوتے ہیں لیکن سب سے بڑے غیرت مند بھی ہوتے ہیں. کیوں جناب سارے بیٹھے نہیں تھے صوفی سارے سبحان اللہ. صوفی شریف ایسے نہیں ہوتے کہ برما لٹ رہا ہو تو صوفی اندر بیٹھا ہو. ہاں صوفی ایسے نہیں ہوتے. کیوں جی ختم نبوت پہ ڈاکہ پڑے تو صدیق سب سے بڑے صوفی صدیق اکبر ہیں. اس فقر داتا صاحب تسی لکھیا بابا جیسی کہنے تھے یہ کہ تو کڑیا داتا صاحب لکھیا جنہیں کامل صوفی دیکھنا ہو وہ صدیق اکبر کو دیکھے. سیدنا صدیق اکبر سیدنا صدیق اکبر سیدنا صدیق اکبر اور گنج بخش فیض عالم. اینج نہیں کہنا زور نہ گنج بخش فیض عالم اور ناکسارا پیر کامل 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 ناکسارا پیر کامل. یہ تیوریہ مقبول جان نے کیا 1,00,000 بندہ سالانہ ملحد تیار ہوندا. اسی تو نہیں کیا ہے تیوریہ مقبول کیا میں تو نہیں کہ یہ گل انہوں نے کہا 1,00,000 بندہ ملحد ہے. جی یہ کیا ہوتا ہے داتا کیا ہوتا ہے فلان کیا ہوتا ہے یہ ناموس رسالت کا مسئلہ کیا ہوتا ہے. میں کہا جتھے تو پڑھدا نا اتھے ایک کچھ ہی دسیا جاندا تے جتھے اسی پڑھیا انہوں نے یہ فرمایا انہیں جانا انہیں جانا انہیں جانا. اینج کر کے ہاتھ کرنا اینج کر کے انہیں جانا ہاتھ تھلے نہیں آنا. اعلیٰ حضرت بریلوی حج تے گئے نا تو فرمایا کر چکی کعبہ رفعت کعبہ پر نظر پروازے ٹوپی اب تھام کے خاک درے والا دیکھو. اور ٹوپی تو اینج کر کے تھامی جاندی اینج کر کے تھوڑی تھامی جاندی. اعلیٰ حضرت فرمانے نو جڑی خاک مبارک پڑی نا دی شان اتنی کہ ٹوپی ڈھے پڑی تے حضور دی شان تے ورا اینج کر کے کدی بھی حضور دا نعرہ لاندے اینج نہیں ہاتھ کرنا اینج کرنا. آئے رفعت و بلندی عظمت و شان دی طرف جدو گل ادھر ہوئے گی نا تو پھر گل ہو رہے گی کہنے انہیں جانا. جڑے جتھے تسی پڑھیا تو اتھے مسئلہ ناموس رسالت نہیں سمجھ آندا مسئلہ ختم نبوت بھی نہیں سمجھ آندا داتا علی اجویری دی 1000 سالہ خدمتاں وہ بھی نہیں سمجھ آندیاں بندے نو. ہاں جی پھر کلمہ طیبہ بھی بندہ بھول جاندا تے جڑا اسی پڑھیا نا وہ بابا یہ گل کردا اوے انہیں جانا انہیں جانا انہیں جانا انہیں جانا انہیں جانا انہیں جانا انہیں جانا